جس طرح اسیں بڑا بھجے نسے پھردے آں نا اس دنیا دے وچ، اک مثال دے طور تے تسیں سمجھ لوو کہ فلٹر دا اسیں پانی پینے آں۔ اسیں گھروں برتن چکی دے آ، جتھے فلٹر لگا ہوئے اوتھوں جا کے پانی فلٹر ہویا اسیں لے کے آنے کہ سانوں آؤن والی زندگی دے وچ جیہڑا ماڑا پانی اوہ نقصان نہ دے۔ تے اسے ہی طرح اسیں کوشش کری دی اے کہ سانوں سبزی وی اچھی توں اچھی ملے، خوراک وی اچھی توں اچھی ملے۔ تے جیہڑا وقت اچھا یا برا آندا نا، اوہدے چ وی فلٹر ہوندا اے۔ اچھے وقت دے وچ وی فلٹر ہوندا اے تے برے وقت دے وچ وی فلٹر ہوندا اے۔ اوہ کس طرح؟ کہ جدوں تہاڈا اچھا وقت ہوئے گا نا، اودوں تہانوں چمڑن والے رشتے دار تے بڑیاں رشتے داریاں تہاڈیاں نکلن دیاں، جیہڑیاں کتے اوہ بڑی دوروں جا کے رشتے داری لگدی ہوئی نا، اوہ وی تہاڈے رشتے دار ہون گے۔ چنگے فلٹر وقت دے وچ ایہہ فلٹر۔ تے برے وقت دے وچ فلٹر جیہڑا نا، اوہ وی ایہی چیز دکھاندا کہ اوہدے وچ جیہڑے تہاڈے خونی اپنے رشتے نیں نا، اوہ وی تہاڈے توں دور ہو جان گے۔ اس طرح the filter زندگی دا ماڑا وقت اے، تے ماڑا وقت اوہ فلٹر اے جیہڑا سب توں اوریجنل فلٹر ماڑے وقت چ کم آندا اور سامنے ہر چیز شیشہ کر چھڈدا جے۔ تے لہٰذا کوشش کریا کرو بندہ کو بندہ پہچانن دی، جیہڑا تہاڈی زندگی دے وچ اچھا چاہندا اے یا کہ تہاڈا برا چاہندا اے، کیہڑا تہانوں فلٹر طرح مناسب اے۔